سجنو، دوستو تے مترو، میں تہاڈا اپنا مٹھو خان۔ اج تہانوں میں گل سناؤن لگا گھمیار دی تے بادشاہ دی۔ اس توں پہلے ویڈیو نوں لائک کرو، چینل نوں سبسکرائب کرو، شیئر کرو۔ گل تہانوں سناؤنا کہ بادشاہ سی اک، راستے جان ڈیا تے اوہنے ویکھیا کہ اک گھمیار کھوتے لئی جاندا۔ کھوتے پنج ست گھمیار نے اگے لائے، اینڈ والے کھوتے تے آپ بیٹھا۔ بادشاہ ویکھ کے بڑا حیران ہویا۔ جدوں بادشاہ ویکھ کے حیران ہویا، بادشاہ نے گھمیار کول آیا، بادشاہ گھمیار نوں کہندا، "بھائی جان۔" کہندا، "ہاں جی۔" کہندا، "یار، آہ گل کی آ؟ توں پنج ست کھوتے اگے لائے تے اینڈ والے تے بیٹھا۔" اوہنے کہیا، "بادشاہ سلامت، وگڑیاں تگڑیاں ڈنڈا پیر، میں سوٹا رکھیا، جیہڑا لین چوں باہر ہوندا وا، میں گھما کے لک چ ماردا، سدھے ہو کے چلی جاندے آ۔" وی اوہناں نوں ڈر دے نال ہی سدھے جاندے پئے۔ ایہناں نوں پتہ وی ایہناں نے جے حرکت میں ایداں دی کوئی کیتی تے پچھوں گھمیار نے سوٹی مارنی لک چ۔ کردے کردے اوہنے بادشاہ نے کہیا، "یار، میری ملک دی جیہڑی رعایا نا، ایہہ بڑی ایداں دی آ، ونگے ٹیڈھے ہوئے، توں کوئی ایداں علاج کر وی ایہہ وی سدھے ہو جان۔" اوہنے کہیا، "بادشاہ سلامت، جیہڑی گل میں کہہ دتی اوہ آخری گل ہویا کروگی۔ تہاڈے نال نوکری کردا، وزیر اعظم مقرر کر دیو، ویکھیو قوم سدھی کر دوں۔" بادشاہ نے کہیا، "آ جا۔" اگلے دن وزیر اعظم مقرر ہو گیا گھمیار۔ اوہنے جاندے سار اک اوہدے کول کیس آیا، آندے سار اوہنے کہیا جی مجرم جیہڑے آ اوہنوں مالک پھڑی لیاؤندے پئے مجرماں نوں۔ اوہ لیاندا تے اوتھے اوہنے کہیا ایہنے ساڈی چوری کیتی آ تے ایہدا کوئی حل۔ اوہنے کہیا حل ایہدا کی اے، ایہدے ہتھ وڈھ دیو۔ جدوں ہتھ وڈھن لگے، ہتھ وڈھن لگے ہی آ تے بس اوہ پچھلا پرانا وزیر اعظم نے کہیا، "ایہہ بادشاہ دی تیسری بڈھی دا رشتے دار ای، ہتھ نہ وڈھیں، نہیں تے کچھ ہور ہو جاؤگا۔" اوہ چپ کر گیا۔ اوہنے کہیا، "وڈھو ایہدے ہتھ۔" فیر ہتھ وڈھن لگے، تلوار سدھی کیتی تے اوہ پچھلا وزیر اعظم اوہدے کن چ کہندا، "ایہہ بادشاہ دی تیسری بڈھی دا رشتے دار ای، بچ۔" اوہ چپ کیتا رہیا۔ جدوں اوہنے بھائی تیسری وار تلوار گھماؤن لگے، فیر اوہنے اوہدے کن چ کہیا وی ایہہ بادشاہ دی تیسری بڈھی دا رشتے دار ای، بچیں ایتھوں، نہ ماریں۔ اوہنے کہیا، "ایہدی زبان کٹو پہلے، جیہڑا مینوں بار بار دسدا۔" اوہنے بھائی اوہدی زبان کٹ تی۔ اوہدی وجہ ایہہ سی کہ اوہ ہر واری ایداں معافی ہو جاندی سیگی۔ اوہنے اوہدی زبان کٹائی، اودھروں تلوار پھڑی، اوہدے گٹ کٹ تے بھائی۔ جدوں ہتھ کٹے، چل میاں، اوہ پورے ملک دے وچ افراتفری پے گئی کہ نویں وزیر اعظم نے زبان وی کٹ تی، ہتھ وی کٹ تے۔ ہن دوستو، گل سناؤن دا مطلب ایہی آ کہ ساڈے کتے پاکستان نوں کوئی رب ایداں دا دے دیوے نا، جیہڑا ہتھ تے زباناں کٹے تے سدھے ہو کے وسن کتے۔ تے لائک کرو، شیئر کرو، سبسکرائب۔